آیا کاری کملی والا زمانے تے بہار آگے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ آیا کالی کملی والا زمانے تے بہار آگے، آیا کالی کملی والا زمانے تے بہار آگے، ہویا گھر گھر نور اجالا زمانے تے بہار آگے، ہویا گھر گھر نور اجالا زمانے تے بہار آگے، آیا اونچیاں شاناں والا زمانے تے بہار آگے۔ سوہنی نبی نے اکھ جدوں کھولی، سوہنی نبی نے اکھ جدوں کھولی، حلیمہ پڑھ بسم اللہ بھر لی جولی، حلیمہ پڑھ بسم اللہ بھر لی جولی، پایا رتبہ پایا رتبہ پایا رتبہ سب تو اعلیٰ زمانے تے بہار آگئی، زمانے تے بہار آگئی، آیا کالی کملی والا زمانے تے بہار آگئی، آیا اونچیاں شاناں والا زمانے تے بہار آگئی۔ ویکھیا جد میں شہر مدینہ، ویکھیا جد میں شہر مدینہ، روشن ہو گیا میرا سینہ، روشن ہو گیا میرا سینہ، میں سنایا جدوں میں سنایا جدوں میں سنایا جدوں دل والا حالا زمانے تے بہار آگئی، زمانے تے بہار آگئی، آیا کالی کملی والا زمانے تے بہار آگئی، زمانے تے بہار آگئی۔ میٹھے میٹھے بول جدوں مدنی نے بولے، میٹھے میٹھے بول جدوں سوہنے نے بولے، رب نے رحمتاں دے در کھولے، رب نے رحمتاں دے در کھولے، تے کفر نوں ہاں کفر نوں تے کفر نوں لگ گیا تالا زمانے تے بہار آگئی، زمانے تے بہار آگئی، آیا کالی کملی والا زمانے تے بہار آگئی، زمانے تے بہار آگئی، آیا اونچیاں شاناں والا زمانے تے بہار آگئی، ہویا گھر گھر نور اجالا زمانے تے بہار آگئی، زمانے تے بہار آگئی، آیا شہر مدینے والا زمانے تے بہار